الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ ارسلہ الی الناس کافۃ بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون صدق اللہ مولانا العظیم۔ درود پاک بآواز بلند الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ بسط واجب الاحترام زینت محفل، وارثان محراب و منبر، علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی بابرکت عظیم الشان محفل پاک، نواسہ رسول جگر گوشہ بطول، امام علی مقام سیدنا و مولانا امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام، آپ دی یاد دے نال منسوب ہے۔ جنہ دوستاں نے اس بابرکت محفل دا اہتمام کیتا، سب واسطے دعائے اللہ تعالیٰ انہاں دا ہدیہ عقیدت قبول فرمائے، اللہ تعالیٰ سب دے مال جان رزق عمر عمل وچ برکتاں عطا فرمائے۔ جتنے آباب تسی تشریف لے آئے، اللہ سارے انو قدم قدم تے برکتاں عطا فرمائے۔ حاضرین کرام، میں اللہ رب العزت دے پاک کلام چو مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا، جس دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل احیاء عند ربهم یرزقون۔ اللہ فرماندا ہے کہ جیڑا میری راہ وچ لڑدیاں ماریا جائے، انہوں مردہ سوچنا نہیں، بلکہ او زندہ ہے، اللہ دی بارگاہ وچ انہوں روزی دیتی جاندی۔ مختصر آسان ترجمہ میں تھوڑی سماعتاں دی نظر کر دیتا، اور بلا تمہید ہی میں اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں، جو کہ ایک میری عادت بھی ہے اور میرا مزاج بھی ہے، میں لمبی چوڑی تمہید کدی نہیں بنی۔ حاضرین کرام، قانون قدرت کل نفس ذائقۃ الموت، ہر نفس، ہر زیرو موت دا ذائقہ چکھنا ہے، اے اللہ دی قدرت ہے، او دا قانون ہے کہ جیڑا زیرو ہے، جدے اندر روح ہے، وہ ایک دن نکلنی ضرور ہے، ہر ایک نے موت دا ذائقہ چکھنا ہے۔ کوئی طبی موت مردہ ہے، بیمار ہو گیا، خدا نہ خواستہ ہارٹ اٹیک ہو گیا، جسمانی کوئی بھی بیماری بن گئی، او دی وجہ تو او دی ڈیتھ ہو گئی، فوت ہو گیا۔ کوئی ایکسیڈنٹ کی صورت وچ مر جاندہ ہے، کوئی لڑائی جھگڑے وچ ماریا جاندہ ہے، کوئی اللہ اور اللہ دے رسول دی عزت و ناموس دی خاطر پھانسی دے پھندے تے جھول جاندہ ہے۔ ہر ایک نے موت دا ذائقہ چکھنا ہے، صرف یاد رکھنا ہر موت ایک جیسی نہیں ہے، ہر موت ایک جیسی نہیں ہوتی۔ میں مثال دے دینا،
حضرت سلیمان علی نبینا علیہ الصلوۃ والسلام آپ دی موت دا وقت آیا، اس وقت آپ بیت المقدس دی تعمیر کروا رہے سن۔ قبلہ اول بیت المقدس یا بیت المقدس، ایک قبلہ اول بھی دو باپ بیٹا انہاں تعمیر کروایا، تے بیت اللہ جڑا ہون اساڈا کعبہ قبلہ ہے، اے بھی دو باپ بیٹے نے تعمیر کیتا۔ او باپ بیٹا داؤد علیہ السلام اور سلیمان علیہ السلام نے بیت اللہ تعمیر کرن والے باپ بیٹا داؤد علیہ السلام اور سلیمان علیہ السلام نے، اور بیت اللہ تعمیر کرن والے باپ بیٹا ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام نے۔ جس وقت حضرت سلیمان علیہ السلام بیت المقدس دی تعمیر کروا رہے ہیں، اس وقت انہاں جنہ کول بھی کم لیا۔ ابراہیم و اسماعیل نے کم آپ کیتا اللہ تعالیٰ دی مدد دے نال، بلکہ جس وقت بیت اللہ دیاں دیواراں اتنیاں بلند ہو گئیاں کہ ابراہیم علیہ السلام دا ہاتھ نہیں سی پہنچدا، تے آپ دے پیراں وچ ایک پتھر جناب اسماعیل علیہ السلام لے آ کے رکھیا۔ پھر آپ اس پتھر تے کھڑے ہو کے دیواراں اونچیاں کر رہے سن، تے جدو کم اور اونچا ہو گیا پھر وہ پتھر لفٹ دا کام کرن لگ گیا۔ نال کوئی الیکٹرک تار نہیں، بجلی نہیں، کنیکشن نہیں، کوئی موٹر نہیں۔ خلیل علیہ السلام نو وہ پتھر اپنے آپ اتے لے جاندا سی، آپ دی تعمیر کردے سن۔ پھر مثالہ یا مٹیریل لینا ہوندا سی، پتھر اپنے آپ تھلے آ جاندا سی۔ پھر مٹیریل لینا، پھر پتھر ایڈا سیانا پتھر ہے کہ انہوں پتہ سی ہن مٹیریل مک گیا تھلے جانا ہے، ہن مٹیریل آ گیا اتے جانا ہے۔ تے خلیل دے قدماں نو چومن والا پتھر ایڈا شعور رکھدا تے رب دے یاراں دا اپنا کی مقام ہے۔ سمجھ آ گئی نا گل؟ تو خلیل علیہ السلام اس انداز نال بیت اللہ دی تعمیر فرمائی۔ جناب حضرت سلیمان علیہ السلام جدو بیت المقدس دی تعمیر کروا رہے ہیں تے جنہ کو کم لے رہے ہیں، کیونکہ رب فرماندا حشر لسلیمان جنودہ من الجن والانس والطیر فہم یوزعون۔ اللہ فرماندا کہ میں جنہ وچوں کچھ جن، انسانہ وچوں کچھ انسان، پرندیاں چوں کچھ پرندے سلیمان دے تابع کر دیتے، زیر کنٹرول کر دیتے۔ سلیمان علیہ السلام جلالی طبیعت دے سن، جن ڈر دے بڑا سن آپ کو، اور ڈسپلن دے بڑے سخت سن، یعنی اصول پرست سن۔ ہر نبی اصول پرست تھے، ڈسپلن دے حوالے نال بہت سختی کر دے سن۔ تے جنہ نے جس کے پتھر چکنے شروع کیتے، بیت المقدس دی تعمیر جاری ہے، تے سلیمان علیہ السلام دی موت دا پیغام آ گیا۔ اللہ رب العزت نو عرض کیتی، مولا موت دا پیغام آ گیا ہے، میں پوری طرح تیار ہوں۔ میں یہ نہیں آتا کہ میری زندگی بدا، لیکن ایک گل ہے، اگر میری وفات ہو گئی تے جنہ نو پتہ لگ گیا انہاں میرے تو بعد کام کوئی نہیں کرنا، تیرے گھر دی تعمیر ادھوری رہ جانی۔ تے رب تعالیٰ نے پوچھیا، میرے پیارے تسی دسو نا کتنا ایک وقت توڑی عمر ودائی؟ عرض کیتی نہیں مولا عمر نہیں ودانی، میری روح قبض ہو جائے، روح بھی قبض ہو جائے تے جنہ نو بھی پتہ نہ لگے، روح بھی قبض ہو جائے تے جنہ نو بھی پتہ نہ لگے۔ یعنی سلیمان نو پتہ سی کہ وہ اپنی قدرت کاملہ نالے کر سکتا ہے۔ اگر کوئی بندہ فوت ہو جائے تے رب چاہے تے کسی نو پتہ ہی نہ لگے بندہ فوت ہو گیا جبکہ وہ دی روح نکل گئی ہوئے۔ ہن حضرت سلیمان علیہ السلام نے عرض کی مولا روح بھی نکل جائے جنہاں نو بھی پتہ نہ لگے، وہ علا کل شیء قدیر ہے۔ معاذ اللہ دے بارے اسی کمزور گفتگو کر ہی نہیں سکتے۔ اس اے نہیں آکھے کیویں ہو سی، کیونکہ وہ جاندا ہے وہ جو سلیمان چاہ رہے ہیں وہ رب جاندا ہے۔ ہن اللہ پاک نے اسرائیل نو حکم دیتا روح قبض کر لو، تے سلیمان علیہ السلام نو حکم دیتا جڑا عصا ڈنڈا آپ دے کول ہے انہوں انج لے کے کھلو جاؤ۔ سلیمان علیہ السلام انج سوٹا لے کے کھڑے ہو گئے، روح قبض کر لی گئی تے روح نکل گئی، سلیمان انج ہی کھلوتے رہے، سوٹا ہاتھ تے جنہاں کو پتہ سی بھائی پیراں کول سوٹا بھی ہے تے کھلوتے بھی ہیں، تے خیال بھی نہ آیا کدی بیٹھے نہیں تے اس تھان تو کدی ہلے نہیں۔ 6 مہینے یا 1 سال گزر گیا، بیت المقدس دی تعمیر ہوندی رہی، جنہاں نو پتہ ہی نہ لگا، کسی نو پتہ نہ لگا۔ 6 مہینے یا سال دوویں کول نے۔ جس وقت تعمیر مکمل ہو گئی، جن ہاتھ بن کے آدھیں لو حضور
تعمیر مکمل ہو گئی، ہن دسو اگلا حکم۔ ایک گل سندے نال ہی آپ زمین تے لیٹ گئے۔ وہ جڑا ڈنڈا سی نا آپ دے کول، انہوں تھلو دیمک چٹ گیا سی، بس جنہ جدو آکھیا نا حضور کم مکمل ہو گیا، وہ ڈنڈا ٹوٹ گیا۔ وہ جدو ڈنڈا ٹوٹا تے آپ بڑے آرام نال زمین تے تشریف لے آئے۔ انہاں حال پا دیتی، اللہ دے نبی نو کیا، تلیاں ملو، ہاتھ ملو، پانی دے چھٹے مارو، پتہ لگا آپ تے وصال فرما گئے۔ پھر انہاں دے ذہن وچ رب گل پائی بھئی یہ تے پورا سال انجے کھلوتے رہے۔ اس دے دوران ذہن وچ نہیں آیا، بعد وچ ایک گل آئی کہ بھئی یہ تے پورا سال انجی کھلوتے رہے یا 6 مہینے، تے پتہ کرو آپ دا وصال کدوں ہویا ہے، ایک کیویں پتہ لگے گا؟ ماہرین نو بلایا جڑے لکڑی دا تجربہ رکھ دے سن کہ جتنا دیمک اس لکڑی نو کھا چکے ہے وہ کتنے عرصے چ کھاندا ہے، تے ماہرین نے دسیا اتنا 6 مہینے یا سال وچ کھاندا ہے۔ تے اودوں پتہ لگا نبی اج پردہ نہیں کیتا، نبی نو سال گزر گیا۔ یعنی ایک موت اس طرح بھی ہے۔ پھر میرے تے تواڈے آقا انہوں تو پہلے جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام، محدثین نے اور صحیح روایت میں پیش کر رہے ہیں، اپنی گل دا ذمہ دار ہاں، کہ موسیٰ علیہ السلام دی موت دا وقت آیا، اسرائیل آیا، آکے آپ نے سلام پیش کردہ اللہ دے نبی نے، کلیم نے، وہ بھی بڑے جلالی نے۔ موسیٰ علیہ السلام نے آکے اکھن لگا جناب میں جناب دی روح لین آیا۔ فرمایا تو کون ہے؟ اسا کہا میں اسرائیل ہاں، ملک الموت ہاں۔ آپ فرماؤ رہا نیڑے کر کے ایک رکھی نا تے اسرائیل دی اکھ کٹ دیتی، زخمی کر دی، ملک الموت دیا۔ اسرائیل فوراً رب دی بارگاہ واپس پہنچ گیا۔ یا اللہ اس بندے کو گلی جدا جے مرن دا وہ سوچ ہی نہیں یا صلاح ہی نہیں۔ رب فرمایا جان نہیں لے کے آیا کہ اپنی ماں سے بچا کے آئے۔ بڑا جلالی نبی سی۔ رب تعالیٰ نے فرمایا اسرائیل میرے پیارے نو آکھ کہ بیل دی داند دی کانڈ تے ہاتھ رکھو، جتنے وال توڑی تھیلی تھلے آن گے سی اتنے سال توڑی عمر بدا دیں۔ آکے پیغام دیتا بھئی لو جی داند تے ہاتھ رکھو، جتنے وال توڑی تھیلی تھلے آن گے اتنے سال عمر بچ جائے گی۔ جناب موسیٰ کہا میں اس تو تے تھپڑ نہیں مارے تے جے اگر میں ہاتھ رکھاں تے عمر بچ جائے، وقت کی ہو سی؟ فرمایا پھر میں آنا۔ انہاں کہا جے پھر تو آنا تے وقت ہونا ہی آ جا تے پھر مارن تک کی جواز ہے؟ اہل عشق آکھ دن تھپڑ اس تو ماریا تاکہ آن دا ادب دسے، آج کلیم اللہ کو لایا کل حبیب اللہ کو بھی جانا، آن دا انداز دسے، ابھی ادب دسے، ابھی وڈیاں کو کی میں جانا۔ اور پھر تسی یہ دیکھو مولوی انور شاہ کشمیری دیوبندی بہت بڑا مولوی ہے، اس لکھیا کہ موسیٰ علیہ السلام پورا ہاتھ نہیں سی ماریا، میں جدو این چھنڈی نا انگلی این نکی انگلی دا پورا لگا، چیچی انگل دا پوٹا لگا تے آنکھ کٹ دیتی، تے جے کدی پورا ہاتھ لگ دا تے پھر جے کلیم اللہ دے ہاتھ دی یہ شان ہے کہ جی دے ہاتھ نو رب ید اللہ آکھیا ہو۔ نال نالے شانہ بھی سمجھا کرو نا، جڑی جڑی کا لگی آجے انہیں سمجھا کرو۔ تو میں عرض کر رہے ہیں کہ ہر موت ایک جیسی نہیں۔ حضرت داؤد علیہ السلام بیٹھے، ایک بندہ آپ نے دربار ایک بیٹھا، اسرائیل بھی آگئے، آکھن لگے اے جڑا بندہ توڑے دربار ایک بیٹھا نا پیارے داؤد، 3 مہینے تو بعد میں دی روح قبض کر لیں۔ ہمیشہ آپ دے دربار دی زینت رہندا سی، آندا سی، روزانہ آپ دا صحابی سی، بیٹھتا سی۔ اسرائیل آکھیا اے دی میں 3 مہینے بعد روح قبض کر لیں۔ اللہ دے نبی گل سن لئی، 3 مہینے تو زیادہ دا عرصہ گزر گیا، وہ بندہ پھر آپ دے دربار چاہ گیا۔ وہ بندہ جوں ہی دربار چاہیا نا تے داؤد علیہ السلام دے ذہن اس فوراً گل آئی بھئی اے دے بارے تے میں نو فرشتے آکھیا جیڑا روح قبض کردا ہے بھئی اے دی 3 مہینے بعد روح قبض ہو جانی تے 3 مہینے تو اتے ہو گئے، اے پھر آ گیا۔ اجے سوچے یہ رب فرمایا اسرائیل میرے پیارے کول جا، اے گل میرے پیارے دے ذہن چاہی او کلیئر کر۔ اسرائیل حاضر ہو گیا، آکھیا اللہ دے نبی داؤد تسی سوچ رہے ہو کہ یہ بندہ جدی میں ایکسپائری تو 3 مہینے دسی آئی اے اجے لگا پھر دا؟ فرمایا بالکل۔ اس آکھیا بھئی جدو تک توڑے دربار سی یہ دی زندگی 3 مہینے رہ گئی ہے، اے جدو توڑے دربار تو باہر نکلے آنا یہ دی تقدیر بات بدلی۔ او کیویں بدلی؟ آکھے فقیر نے آکھیا اللہ دے نام تے کچھ دے،
بس اس فقیر آکھیا کوئی دے اس جیب وچ ہاتھ ماریا، اس آکھیا تو میرے اللہ دے نام تے منگیا، اے لے جیب وچ ہاتھ ماریا، جتنے سکے سن اس جیب خالی کر دیتی، اس آکھیا کچھ اپنے واسطے بھی رکھ، اس آکھیا نہیں تو میرے رب دے نام تے منگیا، میں کول کچھ نہیں بچانا، جو کچھ ہے نا اج میں تانوں دے دینا ہے۔ تے رب نوں دی ادا پسند آئی، رب فرمایا اسرائیل سکے گن، تے جدوں میں سکے گنے تے او نکلے 20، فرمایا ہن 20 سال دے نیڑے نہیں، ہر موت ایک جیسی نہیں۔ اللہ تعالیٰ ہر ایک نو عزت والی موت عطا فرمائے۔ مرنا تو ایک دن سارے ہیں، کی خیال ہے؟ آمین آکھ دو، اے دے نال نہیں بندہ مردا، ہاں جدو آنی ہو تو ہی مرنا۔ تو ہر موت ایک جیسی نہیں، مرنا ہر ایک نے، لیکن یاد رکھنا سب تو جڑی عزت والی موت ہے نا اوے اللہ اور اللہ دے رسول دے نام تے جڑی جان فدا ہوندی۔ میرے اعلیٰ حضرت نے فرمایا کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ جیڑا بھی شہید راہ حق تے جیڑا اپنی جان قربان کردہ، راہ حق تو مراد اللہ اور اللہ دے رسول دی خاطر، دین اسلام دی خاطر، اے جڑے کلمات نے جڑے میں پڑھے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، اے کلمات نازل ہوئے ان شہدائے احد دے آخر وچ، جنہاں احد وچ جانا دیتیاں یعنی حضور دے صحابہ نے۔ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا، رب فرماندا جڑا میری راہ لڑدیاں ماریا جائے انہوں مردہ آکھنا بھی نہیں، بل احیا بلکہ وہ زندہ، ولیکن لا تشعرون، اسا تیرے تنو شعور ہی نہیں دیتا کہ تو شہید دی زندگی نو سمجھ سکتے۔ سمجھ آگی میری گل دی؟ تو حاضرین کرام، اللہ تعالیٰ دی راہ وچ لڑن والا جڑا شہید ہے نا او دی موت سب تو اعلی، جڑا اللہ اور اللہ دے رسول دی رضا واسطے جان قربان کرے۔ ہن ادھے اولین مصداق صحابہ نے، اگو پھر قیامت تک جڑا مسلمان جیڑا مومن، کیونکہ شہادت واسطے ایمان شرط ہے، شہادت واسطے ایمان شرط ہے، جیڑا بھی مومن مسلمان ہے دین اسلام دی خاطر جان دا نظرانہ پیش کرے گا، رب فرماندہ انہوں مردہ آکھنا بھی نہیں، مردہ سوچنا بھی نہیں، وہ زندہ ہے۔ مردہ آکھنا بھی نہیں، مردہ سوچنا بھی نہیں، بلکہ وہ زندہ ہے۔ ہن چاہے احد والا شہید ہوئے، چاہے بدر والا شہید ہوئے، چاہے خیبر دا شہید ہوئے، چاہے خندق دا شہید ہوئے، چاہے حنین دا شہید ہوئے، اے جتنے شہداء نے، چاہے غازی مرید حسین ہوئے، چاہے غازی علم الدین ہوئے، چاہے غازی عبدالقیوم ہوئے، چاہے غازی عامر عبد الرحمن ہوئے، چاہے غازی ممتاز حسین قادری، یہ زندہ نہیں۔ ان کیونکہ انسان ہے نا، جدت جدید ٹیکنالوجی ہے، انسان آگتا بھئی دیکھو جی سر دھڑ تو جدا ہو گیا تے زندہ کیویں؟ انجی نہ قبلہ بھئی جی زندہ کیویں پھر دسو جی سانو سمجھاؤ۔ بدن دے ٹکڑے ہو گئے۔ تیسرے پارے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا ذکر ہے کہ انہوں نے اللہ دی بارگاہ چ عرض کیتی مولا مینوں وکھا مردے کیویں زندہ کریں گا، ربی ارینی کیف تحیی الموتى، مردے کس طرح زندہ کریں گا؟ فرمایا اولم تؤمن، اے پیارے خلیل تانوں ادے تے اطمینان نہیں کہ میں مردے زندہ کراں گا؟ عرض کیتی مولا مینوں یقین ہے، میں عین الیقین دی منزل طے کرنا چاہنا، یعنی اکھاں نال ویکھنا چاہنا، اونج مینوں یقین ہے بالکل تو ہی زندہ کردا، ماردا بھی تو ہے، اٹھاندا بھی تو ہے، میں صرف ویکھنا اکھاں نال چاہنا کہ دوبارہ کیویں زندہ ہوں۔ فرمایا فخذ اربعۃ من الطیر، 4 پرندے لے۔ ابراہیم علیہ السلام 4 پرندے لے، فرمایا فسرہن الیک، انہوں اپنے نال مانوس کر، اپنے نال ہلا، 4 اپنے نال مانوس کرن تو بعد فرمایا ہن انہاں دے گلے تے چھری رکھ، انہاں ذبح کر، ذبح کرن تو بعد انہاں دا گوشت آپس وچ کھلڑیاں ادھیر کے نہ قیمہ کر کے تے گوشت رلا دے۔ 4 پرندے کیڑے کیڑے، کوا کبوتر، مور تے مرغ، یہ 4 پرندے۔ ہن انہاں دی آپ نے ذبح کیتا، ذبح کر کے کھلڑیاں ادھیڑیاں، پھر گوشت کیتا، گوشت دا قیمہ کیتا، پھر قیمہ آپس وچ رلا کے فرمایا ہن انہاں نوں پہاڑاں تے بکھیر، ثم جعل علی کل جبل منہن جزء، انہاں دے اجزاء جڑے نے پہاڑاں تے بکھیر دے۔
اچھا پھر آپ نے اسی طرح اللہ کے حکم تے پہاڑاں دے اوتے بکھیر دیتا قیمہ گوشت جڑا مکس کیتا ہے، فرمایا ثم ادعوہن، ہن جنہاں نو ہتھی مارے ہیں انہاں نو پکار۔ اتھے اسی پکاریے جڑے دنیا چھوڑ جان، شہیداں نو پکاریے، مولا علی شہید، امام حسین شہید، امام حسن شہید، انہاں نو پکاریے تے ملا آکھدا ہے مردے نہیں سن دے۔ میں آکھا رب قرآن ہی چاہ کے خلیل جنہاں نو ہتھی مارے ہی انہاں نو پکار، جنہاں نو ہتھی مارے ہی انہاں نو پکار۔ جناب خلیل علیہ السلام انہاں نو آواز دیتی رب دے حکم دے نال ثم ادعوہن یاتینک سعیا، جدو آواز دیتی اپنے سراں نال اپنے جسماں نال جویں آواز دیتی گوشت جویں رلے آیا سی وہ سارا آپس وچ تقسیم ہوندا گیا، اپنے اپنے اجزاء نال مکس ہوندا گیا، جسم بندے گئے، جڑیاں کھلڑیاں سن انہاں دے اوتے جڑدیاں گئیاں تے سریاں سن خلیل دے ہاتھ وچ، مرغ دی وی، مور دی وی، کوے دی وی، کبوتر دی وی، او بغیر سراں دے آ کے اپنی اپنی سریاں وچ فکس ہو گئے۔ فرمایا لے ویکھ لے میں مردے انج زندہ۔ ہن بندہ آکے جی ٹکڑے ہو گئے تے وقت زندہ کیویں؟ عقل نہیں مانتی، کئی عقل بڑی کر دیں تے انہاں نو عقل ہوندی کوئی نہیں، عقل ہوے تے اے حرکت ہی نہ کرے، عقل والے یہ گلاں نہیں کردے ہوندے، سیانے بندے جی حرکتاں نہیں کردے، رب دی قدرت کاملہ تے بحث نہیں کردے، کیونکہ قدرت ہے ہی ہو جڑی عقل وچ نہ آئے۔ ویکھو نا بندہ آکھے جی میں عقل لڑانی ہے کہ بندہ قبر وچ زندہ کیویں رہ سکتا ہے، انہوں پھر بندہ پوچھے وقت عقل اتھے لڑا جڑا 9 مہینے ماں دے ڈھڈ وچ زندہ رہے، اس وقت تیری عقل کتنے سی؟ پھر آدھا یہ اللہ کی قدرت ہے، میں کہا کمینے آؤ اللہ دی قدرت ہے تے قبر وچ بندہ زندہ رہ سکتا ہے، اللہ دی قدرت نہیں۔ اس قدرت دا کیوں انکار کرتا؟ وہ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر، وہ اپنی طاقت دے نال اپنی قدرت کاملہ دے نال منا من مٹی دے تھلے بھی بندے نو زندہ رکھ سکتا ہے۔ ایدہ انکار کرنا کفر ہے کہ رب انج نہیں کر سکتا معاذ اللہ، وہ ہر شے تے قدرت رکھدا اور طاقت رکھدا۔ تسی ویکھو نا 2005 وچ زلزلہ آیا سی کشمیر دے علاقے وچ، کئیاں نوں یاد ہونا کہ مہینے 2 مہینے بعد ملبے دے تھلوں زندہ بندے نکلے تے جڑے ملبے دے تھلے دب گئے سن انہاں نوں تے ٹکر کون دیندا رہیا، انہاں نوں تے پانی کون اپڑاندا رہیا؟ اے رب تانوں وکھایا میں 2 مہینے بعد بندہ چنگا بھلا جڑا ملبے تھلے دب گیا گھر والیاں فاتحہ پڑھ دیتی، انہاں دے کول پڑھ دیتے، انہاں دے اصالے ثواب کر دیتے تے میں وقت انہاں دے کول لے آ کے بہا دیتے۔ قدرت کاملہ کا انکار تے نہیں نہ ہو سکتا۔ ہاں ایک گل ہے، تسی ماشاءاللہ شعور والے لوگ علماء بیٹھے، میں نامہ تو واقف نہیں، سمجھدار لوگ نے جڑے علماء نو سنن والے، مار افضل صاحب نے، فضل ترابی صاحب ہیں، دیگر تسی احباب، تسی یہ ویکھو کہ اگر رب شعور دین تے آوے تے کتیاں نو دے دے، جے شعور دے تے کتیاں نو دے دے تے جے رب تھڑکاوے تے چنگے بھلے مولوی نو تھڑکا دیندا، اے بھی اودی قدرت کاملہ نا قبلہ، وہ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر ہے۔ لیکن ایک گل یاد رکھنا، وہ تھڑکاندہ کینوں ہے، یہ بھی اس آپ وضاحت کی تھی قرآن کریم دے اندر، وہ فرماندہ وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا، تھڑکدا ہو یہ جدا مرشد کوئی نہ ہو۔ یہ قرآن آکھ رہا ہے، علماء بیٹھے نفاذ بیٹھے پوچھ لیں تھڑکدا ہو جدا مرشد کوئی نہ ہوئے، ساڈا تے مرشد پیر سیال ہے، کسی دا مرشد پیر پٹھان ہے، کسی دا مرشد مہر علی ہے، کسی دا مرشد امیر ملت ہے، کسی دا مرشد شیر ربانی ہے، کسی دا مرشد بابا فرید ہے، کسی دا مرشد سلطان بہو ہے، کسی دا مرشد احمد رضا ہے، کسی دا مرشد خادم حسین رضوی ہے۔ اللہ اکبر۔ تو اس واسطے یاد رکھنا، میں ایک مثال دے دینا کہ رب شعور دے تے کتیاں نو دے دے۔ ویکھو مرزا جیلمی تھڑکیا نہیں پھردا، آدھا بابے تے شاہی کوئی نہیں، تے رب قرآن نہیں دسیا وہ 7 بابے بنی اسرائیلی انہاں دے پیچھے کتا گیا تے جویں کتا بیٹھا فرماندا قلبہم باسط ذراعیہ بالوسید، جویں کتا بیٹھا ہی رب و بین دا سٹائل ذکر کر کے دسیا تو آدھا بابے شاہی کوئی نہیں، بابے بڑی شاہ نہیں۔ کدی اس موضوع تے گفتگو ہوئی تے میں ڈیٹیل نال کرانگا، میں صرف اشارہ کیتا، چلو وقت دی ضرورت بھی سی
کہ وہ بنی اسرائیل دے بابے سن جنہاں کلمے جناب عیسیٰ دے پڑھے سن تے انہاں دے بوئے تے کتا بوے جس سٹائل وچ بوے رب انہوں ذکر قرآن وچ کرے تے امام سیوطی لکھیا بھئی قیامت والے دن انسانی صورت جو بجلی دی طرح پل صراط عبور کرے گا. او کتا انسانی صورت کیوں پوچھا جائے گا؟ کیونکہ انسانی صورت ہی ہوئے گا. پوچھا جائے گا یہ نمازاں بہتیاں پڑھن والا سی جڑا سپیڈ وچ لگ گیا، یہ روزے رکھن والا سی، زکاتاں خیراتاں دین والا سی، آواز آئے گی نہیں. یہ تے مکلف ہی نہیں، نہ روزے دی وجہ تو، نہ زکات دی وجہ تو، نہ حج دی وجہ تو، نہ کسی عمل دی وجہ تو. پھر کس وجہ تو بجلی دی طرح گزر گیا؟ جواب ملے گا ایکو کم چنگا کیتس میرے ولیاں نو بھونکے آ گیا، ولیاں نو بھونکے آ گیا. حضرت میاں محمد بخش عارف کھڑی فرمان دیں کہ فضل تیرے تھی لوگ تر دے، فضل تیرے تھی لوگ تر دے، پھٹیاں تے سنگ رکھے، کتے بھی جنت جان محمد ولیاں تے سنگ رکھے. میں اس تو پڑھیا بھی پتہ لگے بھی تسی کی چاندے، اور میں پتہ لگ گیا بھی تسی کی چاندے. ماشاءاللہ اگے میں آکھ رہا سا بھی یہ واہ تقریرہ نے میریاں تے او دس دے پیان تسی شاہ پر کو کتے کوڑے تقریر کی تھی، تسی آگے جی تو چھوڑ رہے ہوں تو شروع کر ساں بل لڑا لے تے اتھے اگے آگیا شہدائے کربلا تے ہون میں وہ تقریر تے اتھے شروع کر نہیں سکتا، موضوع دے مطابق چلنا ہے. تسی سبحان اللہ آکھ دے ہو، اگر کوئی سنجیدہ صورتحال ہے تو جزاک اللہ کہہ دیو، تے اس تو بھی معاملہ سنجیدہ تے تسی انا للہ ایدہ بھی ثواب نہیں دے گا. علماء نو پوچھ لو قرآن پاک دے ایک ایک حرف تے 10 نیکیاں مل دیاں، 10 درجے بلند ہوندے، 10 گناہ معاف ہوندے. تو مرزا جیل میاں آخدہ ہے بابے تے شاہی کوئی نہیں، قرآن چھے قلبہم ان کا کتا تے صرف اے آکھو نا قلبہم، اے دے بھی ایک ایک حرف تے 10 نیکیاں، 10 گناہ معاف، 10 درجے بلند. جے کتے دا نام لیا ایڈا کچھ لبدا ہے تے ولیاں دا نام لیا ککھ نہیں لبنا. تو اس واسطے میں ایک مثال دے کے تو گل سمجھان لگا سا، میں اس پاسے آواں. اللہ شعور دے وے تے کتیاں نو دے دے. علامہ کمال الدین الدمیری حیات الحیوان ایک کتاب ہے، او دیاں 2 جلداں، او دی دوسری جلد اندر بیروت دی چھپی صفحہ 307 او دے تے ایک واقعہ نقل کیتا کہ ایک بادشاہ سی ہارون الرشید، عباسی خاندان دا بادشاہ سی. او دی بیوی زبیدہ بڑی مشہور خاتون ہے اور او نیک پارسا خاتون آئی جس بغداد تو مکہ تک نہر پہنچائی. جنہ جنہ عمرے کیتے ہیں حج کیتے ہیں انہوں نہر ویکھی ہونی، عرفات دے میدان اچ بھی دے آثار آج بھی موجود نے. اسو نہر اتھو چلائی بھی پانی، مکے وچ قلت سی پانی دی، عام طور تے زمزم تو علاوہ اور پانی کوئی نہیں سی، کچھ علاقیاں وچ مشکلات سن. اس اتھو نہر چلائی تے پھر او نہر جدو تیار ہو گئی نا، اس وقت دے انجینئرز جتنے ہو لیبر جتنا خرچ آیا وہ فائلوں دے گے رکھیاں بھی آڈٹ کر لے، شروع تو لے کے اخیر تک اسا سب کچھ دے لکھ دیتا ہے. اس وہ فائلہ نپ کے نا پھاڑ کے فضا چچھال کے آکے مولا انہاں کولو میں حساب نہیں لیندی، قیامت نو تو میرے کولو حساب نہیں. او دا خاون سی ہارون الرشید. ہارون الرشید نو شوق سی ہرن دا شکار کرنا. ایک دن وہ شکار تے نکلیا تے شکار کردا سی کتے دے ذریعے. کتا اس رکھیا سی پالتو کتا، او دے ذریعے وہ شکار کردا سی. وہ شکار تے نکلیا، باہر ویکھیا ایک بڑا خوبصورت موٹا تازہ ہرن انہوں نظر آیا. اس کتے دا پٹا کھلوایا، چل بھائی دبوچ. کتا جوں ہرن وال نسے آنا، ہرن کتے نو ویکھیا، کتا بھئی میرے آل آ رہا ہے، ہرن کھڑا ہو. اس اپنا جسم چھنڈیا، جانور جسم جھاڑدا زمین توڑ کے چھانڈ کے نال ایک مزار سی، ہرن دوڑ کے اس مزار کو بیٹھ. ہرن اس مزار کو بیٹھا، کتا جدو پیچھے نسدا گیا نا اس میں کہ ابھی یہ مزار کو بیٹھا، کتا پیچھے مزار دے نیڑے نہ گیا. ہارون الرشید نے آکھا بھئی ہرن سامنے بیٹھا، کتا نیڑے ہو دے کیوں نہیں دبوچدا؟ تے کسی دسیا جی ایتھے کسی دا مزار ہے. انہوں کیوں نہیں نظر آیا؟ کیونکہ وہ برابر زمین ہے. علامہ دمیری لکھیا اتے مٹی کوئی نہیں، جی میں قبر دے اتے نشان قبر ہوں وہ کوئی نہیں، بالکل برابر ہے.
کتے نو پتہ لگ گیا تھلے کوئی آئے تو میں نیڑے نہیں لگنا. ہرن نو پتہ لگ گیا تھلے ایسی ہستی جی دی وجہ تو کتا میرے نیڑے نہیں آئے. ہن رب دو ڈنگراں نو شعور دے دے مٹی دے تھلے بھائی کوئی آئے, یعنی کتے نو تے ہرن نو رب شعور دے دیتا کہ بھئی تھلے کوئی آئے تے رب انہوں زندہ بھی رکھیا ہے. تے مولوی آخدہ قرآن پڑھ پڑھ کے آخدہ نہیں جی مار کے مٹی ہو گئے. تھڑکا دیتا نا وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا. مرشد ہوئے تے پتہ لگے نا, کوئی رابر رہنما ہوئے تے رہنمائی کرے نا. تو حضرین کرام جس وقت اس ویکھیا نا کہ بھئی یہ قریب نہیں جا رہا, انہیں کہا کدھا مزار ہونا کہ سانو کوئی پتہ نہیں, اے پاک کے اتھے کسی دا مزار ہے. ہن کتا ہرن وال ویکھے انتظار کر رہا ہے ہرن اتھو اٹھ سی نا میں انہوں قابو کر سا. ہرن نے کتے نو آکیا لگ نیڑے. کتے نے آکیا نہیں میں نیڑے نہیں آنا, تو سیانا نکلے ہیں, تو مزار تے گئے ہی تائیں تینوں پتہ کتا مزاراں تے نہیں جاندا. تینوں پتہ کتا مزاراں تے نہیں جاندا. انہاں کہا یار میں آ گیا تو کیوں نہیں آ سکدا, میریاں بھی لتاں چار تیریاں بھی چار, میں بھی جانور تو بھی جانور. انہیں آکیا صرف ٹنگاں دا فرق نہیں, تو پاک کے میں پلیت ہاں, مزاراں تے جانا پاکاں دا کام ہے, پلیتاں دا کام تے نہیں. ہن کتا نیڑے نہیں پیا لگدا, وجہ کی ہے کون بیٹھا ہے تیری بزم میں غم فردا لے کر, کون بیٹھا ہے تیری بزم میں غم فردا لے کر. آہے مطمئن ہوں تیری نسبت کا سہارا لے کر. ہارون الرشید نے آکھیا او لوگو پتہ کرو ایک کس ہستی دا مزار ہے جدا کتا بھی حیا پیا کردہ. انہاں کیا چلو کوئی کوشش کر دیں پتہ لگ جائے. تھوڑی دیر تو بعد ایک بڑھا جیا بابا آیا جدی کمر جھکی ہے, ہاتھ وچ کھونڈی ہے, لاٹھی ٹیکدا ٹیکدا اس مزار دے کول آیا. بابے ہاتھ چاہ کے دعا منگی. ہارون نے بلا کے آکھیا اس بابے نو پوچھو اے جاندہ ہوئے گا اے قبر کی دیئے. بابا کول آیا, بادشاہ نے پوچھیا بابا اے مزار کدھر جتھے تو دعا منگی کیا تو جاندہ ہے؟ اسا کیا چنگی طرح جاندہ. آکے پھر سانو بھی دس اے قبر کی دیئے. بابے نے آکھیا اے کسی عام ہستی دا مزار نہیں ہے, اے آقا دے ویر, صحابہ دے مشیر, سنیاں دے پیر تے مومنہ دے امیر علی شیر خدا دا مزار ہے. اللہ اے مولا علی شیر خدا دا مزار ہے. تے کتا نیڑے کیوں نہیں لگ رہا؟ کیونکہ علی آلے کسا وچوئے یعنی چادر والیاں وچوئے جنہاں میرے نبی چادر وچ لے کے آکھیا اے پاک پروردگار فاطمہ حسن حسین علی انہاں چادر وچ لے کے آقا عرض کیتی پاک پروردگار اے میری اہل بیت تے نال تلاوت کیتی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. انہاں دے نیڑے کسی قسم دی ناپاکی نہیں آ سکتی کیونکہ میرے نبی دے اہل بیت اور علی تے پاکاں دا باپ حسن و حسین دے ابا جان نے کبھی دیوار گلتی ہے کبھی در کانپ جاتا ہے
کبھی دیوار گلتی ہے کبھی در کانپ جاتا ہے علی کا نام سن کر اب بھی منکر کانپ جاتا ہے اللہ حاضرین کرام میرے آقا نال محبت کرن والے ہو میرے نبی دی اولاد نال پیار کرن والے ہو اے حسین دے بابا جان نے مولا علی جدا کتے بھی حیا کر رہے مزار وچ ہون دے باوجود ہن سوچو اتھے جانور مزار وچ پہ مولا علی دا حیا کر رہے تے پھر ذرا دسو او کس نسل دے کتے سن جنہ پاکاں دے جسماں تے گھوڑے دوڑائے جنہ اے بھی لحاظ نہ کیتا حسین دوش نبوت دا سوارے میرے نبی دے موڑیاں تے بہ کے مدینے دی گلی دی سیر کرن والا حسین کدی سرکار اپنے تہن مبارک دے اندر دھاگا پا کے شہزادے نو پکڑان لے پترا لگاما پکڑ لے جدوں چھکے گا تیرا نانا اسے پاسے مردہ جاوے گا کدی میرا نبی سر سجدے وچ رکھے حسین میرے نبی دی پشتے آکے بیٹھے تے سرکار سجدہ لمبا کر دیں 72 تسبیحاں پڑھیاں نواسا اپنے آپ اتریا پھر آقا سر چکیا یاد رکھنا میرا نبی کوئی بھی عمل کردا ہے کوئی کم اللہ دی مرضی دے خلاف نہیں کردا جو میرے نبی کر دے اودے وچ اللہ دی رضا شامل ہوندی اللہ دا حکم شامل ہوندا ہے پھر مینوں انج لگدا ہے جدوں نواسا میرے نبی دی پشت تے بیٹھا ہوئے گا رب نے آکے آنا سجنا خیال کری مولا کدا خیال کرا سجدے دا یا حسین دا جواب ملیا ہونا اے میرے معبود سجدے دا بھی خیال کری حسین دا بھی خیال کری کیونکہ سجدہ بھی میرا ہے حسین بھی میرا اے ایڈیاں شانہ والے اتنے مقام و مرتبے والے آج لوگ آکھن جی اے یزید تے حسین دی جنگ کرسی دی جنگ نا نا اے کرسی دی جنگ نہیں ہے جس حسین نو بیٹھن واسطے کدی زہرہ دی جھولی ملی ہوئے کدی میرے نبی دے موڈے ملے ہون کدی علم نشرہ دی چھاتی تے بیٹھا ہوئے اس حسین نو کسی کرسی دی ضرورت نہیں اے جنگ اسلام دی بقا دی جنگ میرے نبی دے نظام دی بقا دی جنگ او نظام مصطفیٰ بدلنا چاہندہ سی میرے آقا اپنی حیات طیبہ وچ فرمایا حدیث پاک میں گل دا ذمہ دار میرے آقا نے فرمایا میری امت دا معاملہ ہمیشہ عدل و انصاف تے قائم رہے گا ایک بندہ آئے گا جڑا بنو امیہ وچوں ہوئے گا او میری سنت نو بدلے گا یقال لاہ یزید انہوں لوگ یزید آکھن گے اے تے سرکار پہلے دس دیتا سی یاد رکھنا جنت دے مالکانو دنیا دی کسی کرسی دی کی لوڑ جنت دے مالکانو کسی دنیا داری دی کی ضرورت ہوتے جنت دے جنتی جوانا دے سردار نے جنہ دی ماں جنتی عورتاں دی سردار آپ جنتی جوانا دے سردار اور جنہ دا بابا کل ولیاں دا سردار ہے جنہ دا نانا تمام نبیاں دا سردار کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات ہے آنکھوں نظرہ سارے رال کے کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے جن
جنوں جنوں ذوق آ رہا میرے نال آواز ملائے آپ کے آستانے کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات ہے فاطمہ اور علی حسن پھر حسین مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے مصطفیٰ کے گھرانے مصطفیٰ کے گھرانے انہاں دی قدر و منزلت پوچھنیاں جناب فاروق اعظم نو پوچھ عمر ابن خطاب نو پوچھ آپ دا دور خلافت مدائن فتح ہویا جناب فاروق اعظم کل مال غنیمت آیا چنگا بھلا مال اکٹھا ہویا آپ نے لسٹاں بنائیاں وڈی عمر والیاں دی لسٹ الگ چھوٹی عمر والیاں دی لسٹ الگ جدو وڈیاں دے نا لکھے انہاں دے اگے ایک ہزار درم جدو نکیاں عمرہ والیاں دیواری آئی انہاں دے 500 درم آپ تقسیم کر رہے اکابر آئے وڈے آئے ایک ہزار جدو اپنا پتر عبداللہ آیا انہوں 500 درم خوش ہو کے لے لیا جدو انہاں تو چھوٹی عمر دے حسن و حسین آئے جناب فاروق اعظم انہاں نو 500 نہیں بلکہ وڈیاں دے برابر ایک ہزار دیتا حضرت عبداللہ اپنے ابا جی نو پوچھ دیں اے ابا جان وڈیاں دا 1000 میں چھوٹی عمر والا میں نو 500 میں تے جنگاں بھی شریک ہویا حسن و حسین میرے تو نکی عمر والے انہاں نو وڈیاں دے برابر کیوں میں نو نکیاں دے برابر کیوں میں نو انہاں دے برابر کیوں نہیں رکھیا جناب عمر فرمایا اے بیٹا عبداللہ یہ حسن و حسین دی برابری کرنیاں انہاں دی ماں جئی ماں لے کے آ انہاں دے بابے جیا بابا لے کے آ انہاں دے نانے جیا نانا لے کے آ یعنی فاروق اعظم اور ابن عمر نے اس وقت اعلان کر دیتا کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں ابن حیدر کے نانے ابن حیدر کے نانے کی کیا بات زندہ باد زندہ باد میرے امام علی مقام اسلامی نظام نو بچان واسطے نکلے سن نانا جان دی شریعت نو بچان واسطے نکلے سن کیونکہ یزید شرابی یزید بد کردار یزید کبابی یزید شراب نو عام کرنا چاہتا سی اور زنا نو عام کرنا چاہتا سی علامہ ابن کثیر البدایہ والنہایہ دے اندر علامہ طبری نو پڑھ کئی مورخین نے دی حرکات و سکنات لکھیاں اور اگر کوئی بندہ یہ آکھے کہ حسین دے قتل وچ یزید دا کوئی کردار نہیں تو میں انہوں پوچھاں گا جدو حسین پاک شہید ہوئے حکمران کون سی میں نوے دسو اتھے نکا جا معاملہ تو اڑے بلڑا لے چو جائے تے تسی آکو شباز شریف دیا سی دیتے سی تے میں تو انہوں پوچھاں گا دا کی قصور ہے تسی آکو گا حکومت ہو دی تے جے تو اڑے نال نکا جا معاملہ ہو جائے تے تسی شباز شریف نو کوسو تے میرے نبی دا پورا خانوادہ جنہ دیاں گردنہ کٹ کے نیزے دی نوک تے بلند کر دیتیاں جائیں تے یزید نو کچھ نہیں کسی امام شارانی فرمان دیں کہ ایک شخصی کاشف البحیرہ ان ایک سید نو چھڑی ماری سید نو ماریا تے او دی کلائی دوتے چھڑی لگی تے ہاتھ سوج گیا کاشف البحیرہ جدو راتی ستا امام نبہانی نے بھی انو اشرف المحبت دے اندر لکھیا
کہ جس وقت کاشف البحیرہ راتی ستا تے خواب وچ نے حضور علیہ السلام دا دیدار کیتا. آقا کریم علیہ السلام دے قریب جاندا سرکار ویکھ کے چہرہ پھیر لیندا. او اس پاسوں آندا حضور علیہ السلام چہرہ انج کر لیندے. آکھن لگا سونیا میں تہاڈا غلام ہاں, میرے تو چہرہ کیوں پھیر دیو؟ حضور علیہ السلام نے فرمایا مینوں ماردا تے نال آدا چہرہ کیوں پھیر دیو؟ عرض کیتی آقا میری کی جرأت کہ میں تانوں ماراں؟ آپ نے کلائی اس طرح کر کے فرمایا ویکھ میرا ہاتھ سج گیا. اس آکے آقا میں تے تو اندھی ماریا. فرمایا تو میرے پتر نو نہیں سی ماریا, او جڑی چوٹ تو میرے پتر نو ماری او ضرب میں نو آکے لگی. تے کئی صدیاں تو بعد اگر کاشف البحیرہ ایک چھڑی سید نو مار دے تے میرے نبی نو تکلیف ہوئے تے جنہ حضور دے موڑیاں تے بہن والے دا سر کٹ کے نیزے دی نوک تے بلند کیا. انہاں بے ایماناں نے نہیں پوچھا جائے. میرے اعلیٰ حضرت دے چھوٹے بھائی مولانا حسن رضا خان فرمان دیں کہ کس شقی کی ہے حکومت, کس شقی کی ہے حکومت, ہائے کیا اندھیر ہے دن دہاڑے لٹ رہا ہے کاروان اہل بیت, اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں. لعنت اللہ علیکم دشمنان اہل بیت بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں, قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. مل کے آقو قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. بے ادب گستاخ فرقہ کو سنا دے اے حسن یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت, یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت. میرے نبی دی آل دے دشمنہ تے لعنت بے شمار. یاد رکھنا میرے امام علی مقام دین دا نظام بچان واسطے نکلے, نانے دے دین نو بچان واسطے نکلے. ہون کوئی یہ آکھے کہ پھر صحابہ ساتھ کیوں نہیں دیتا. آج کلے بھی بڑی بیماری ہے. انہاں بیماراں نو بندہ پوچھے 72 جے شہید سن تے 21 افراد 19 یا 21 افراد خاندان نبوت دے آن, وہ باقی کون سن؟ اچھا انہاں کل کدی آج میں تو انہیں بڑی پتے دی گل دساں جڑے آدھے نا کہ ابو بکر پاک معاذ اللہ سیدہ پاک دا حق ماریا, حضرت عمر پاک جی او بوئے نو لات ماری, حدیث کرتاس تے رولے پانے, حضرت عثمان غنی تے اعتراضات کرنے. انہاں نے صرف تسانا سویرے اٹھ کے جڑے جڑے تو انہوں کوئی چھڑا چھاڑی کر دیں تو اڈے تعلقات ہو سن ایسے نال تعلق ویسے رکھنا نہیں چاہیے, شرن منع ہے. اگر کوئی ایسی بک بک کرے انہوں آکو جڑے 72 شہید ہیں تسی جی آدھے ہو کہ بھئی جو اسی جتنی انہوں نے محبت کر دیں کوئی نہیں کردہ, انہوں دی لسٹ سے دیو, وہ انہوں دی لسٹ دیو تو انہوں کدی بھی نہیں دیں گے. کیوں نہیں دیں گے؟ کیونکہ اس لسٹ ایک شہید جڑا حسین واسطے ہویا او دا نام ابو بکر ہے, ایک شہید دا نام عمر ہے, ایک شہید دا نام عثمان ہے. انہاں توانو نہیں دینی. او جڑے 51 سنہ انہاں وچ نبی دے صحابہ اور صحابہ دیاں اولاداں سن. اے جڑے ابو بکر عمر عثمان آن انہاں وچ حسین دے سکے بھرا یعنی باپ آلو مولا علی دے پتران دے نا سن. یعنی اے نار رکھ کے علی دسیا اساڈا فتح دے حوالے نال ابو بکر عمر عثمان نال کوئی جھگڑا نہیں. اے جڑا بھی کردہ بھونک ماردہ ہے انہاں نار رکھ کے آکھیا اسی اپنے پتران دے نام لے لے کے اپنے یاراں دیاں یاداں تازہ کیتی رکھاں. گل دی سمجھ آ گئی ہے. باقی گل لے وے کہ جناب صدیق اکبر میں تو انہوں صرف ایک گل دساں. کئی لوگ آدھیں اسیاں فقہ حنفی تے فقہ حنفی امام اعظم امام ابو حنیفہ رحمت اللہ علیہ امام جعفر صادق دے شاگرد نے.
انہاں دی ہی فقہ دا پرچار امام اعظم کر دیں. اور امام اعظم فرمایا کہ اگر میں جعفر صادق دی شاگردی اختیار نہ کردا تو میں ہلاک ہو جاتا. آپ شاگردی امام جعفر صادق دیں کیونکہ باقاعدہ طور تے آپ نے کوئی کتاب امام جعفر صادق نے نہیں لکھی, اسی فقہ دا پرچار آپ دے شاگرد امام اعظم امام ابو حنیفہ نے انہوں پھیلایا. اس واسطے اسی اے آکھدے ہیں کہ بھئی اسی امام اعظم امام ابو حنیفہ دے مقلد ہاں, یعنی اسی حنفی ہاں. حقیقت وچ امام اعظم بھی انہوں دے شاگرد نے امام جعفر صادق دے. کئی آدھے نہیں جی اسی ڈائریکٹ فقہ جعفری والے ہیں, ٹھیک ہے جی سانو اعتراض نہیں, لیکن یہ دسو امام جعفر صادق کدے پتر ہیں؟ امام محمد باقر دے او کدے پتر ہیں؟ امام زین العابدین دے او کدے پتر ہیں؟ امام حسین دے. امام حسین کدے پتر ہیں؟ مولا علی دا. گل دی سمجھ آ رہی؟ چلو میں تمہیں سوکھا کر دینا. مولا علی نو رب پتر دیتا نا حسین, صدیق اکبر نو رب پتر دیتا او دا نام محمد, اگو محمد نو رب پتر دیتا او دا نام قاسم, ادے حسین نو رب پتر دیتا او دا نام زین العابدین, ادے زین العابدین نو رب پھر پتر دیتا او دا نام محمد باقر, ادے قاسم نو اس واری رب دھی دے دیتی او دا نام ام فروا. ام فروا دا نکاح ہو گیا امام باقر نال. صدیق دی پڑپوتی علی دے پڑپوتے دے نال امام باقر نال صدیق دی سکی پڑپوتی دا نکاح ہو گیا. انہاں رب ایک سونا جا پتر دیتا, اس پتر دا نام امام جعفر صادق. سمجھ آگی گل؟ اچھا پھر ایک اور مزے دی گل, ایک اور تو انہوں میں ذوق علی گل. امام زین العابدین, میں عرض کیتی نا امام زین العابدین کربلا بھی 6 ہی بچے سن بچ, مردان چو صرف ہی بچ گئے امام حسین دی اولاد بچو. امام زین العابدین پیچھے چھوڑے حسین پاک آپ, علی اکبر نو چھوڑ دے, علی اصغر نو چھوڑ دیں دے, آکے نہیں زین العابدین تیرے تو میری نسل چل. ادھی حکمت کی سی کیونکہ علی اکبر دی والدہ ام لیلہ, امام حسین دی ازواج مطہرات وچوں ایک ام لیلہ, ایک ام رباب, ایک شار بانو. ہن اتنے ازواج مطہرات نے, بعض نے 4 دا بھی ذکر کیتا. بہرحال اتنے ازواج مطہرات جنہاں دی اولاد دا ذکر, علی اکبر دی والدہ ام لیلہ, علی اصغر دی والدہ ام رباب, زین العابدین دی والدہ شار بانو. شار بانو او خاتون ہے کہ جدو فاروق اعظم دے دور وچ ایران فتح ہویا, اے بی بی قیدی بن کے آئی تے فاروق اعظم نے باقاعدہ مشاورتی اجلاس طلب کیتا بھی ایران دی شہزادی آئی ہے, ایدہ نکاح کدے نال کریے. کسی آکے اپنے پتر نال کر لو, کسی آکے ابو بکر دے پتر نال کر دیو, مشورے ہو رہے ہیں. تے جناب امیر المومنین خاموش نے انہاں کہا تسی بھی کوئی رائے دیو. فرمایا جے میری منو نا, اے ایران دی شہزادی ہے, حسین مدینے دا شہزادی, انہاں دا نکاح نہ کر دو. نا کہا تسی تے حق ادا کر دیتا, خاندان نبوت نال پیار محبت مودت دا حق ادا کر دیتا. بالکل ٹھیک آ جے سارے اتفاق کیتا. شار بانو دا نکاح حضرت فاروق اعظم نے پڑھیا تے حسین ابن علی نال پڑھیا. حسین بھی بس او پتر چھڑیا جڑا شار بانو چو جمعیا سی, تاکہ قیامت تک میرا پتر میری نسل چلے. حسین دسیا 14 صدیاں بعد بھی کوئی اصلی تے نسلی حسینی سید ہویا نا. نکاح وال ویکسی تے عمر نظر آسی, نسب وال ویکسی تے علی شیر خدا نظر آسی. ہون اگر کوئی آکھے میں حسینی سید ہاں تے سینے فاروق اعظم دا بغض ہوئے, کیوں جی حضرت؟ انہوں پھر بندہ ہے آکھتے سکتا نا حیا کر. تو اڈے جد امجد دا نکاح جناب شار بانو نال جناب فاروق اعظم پڑے آسی تے حسینی سید ہوئے تے آکھے جی ابو بکر پاک اے کیتا ہی کہ پاک تے میں ادبا نہ کیا وہ نہیں آکھ دے. تے بندہ انہوں پوچھے جے تو حسینی سید ہے تے حسینی سید دا نانکا تے صدیق اکبر ہے. ادھے تے صدیق اکبر نانا امام جعفر صادق دا. امام جعفر صادق کو کسی امام باقر کو کسی مسئلہ پوچھیا کہ تلوار دی دستی دے تے چاندی چڑھانا جائز ہے؟ آپ نے فرمایا جائز ہے. اس آقا دلیل فرمایا حضرت صدیق چڑھان دے سے. اس آقا تسی بھی صدیق من دے ہو. آپ زمین تو اچھل گئے, زمین تے ہاتھ مار کے 3 باری آکیا ہاں وہ صدیق ہیں, ہاں وہ صدیق ہیں, ہاں وہ صدیق ہیں. تے جیڑا انہوں صدیق نہ منے
قیامت والے دن رب دی تصدیق ہی نہ کرے. اس واسطے امامہ دی بد دعا تو بچ. صدیق دا حیا حیا کر صدیق دا. جناب سیدہ طیبہ طاہرہ سادے لوگاں نو آکھنا جی انہاں دا حق سی او باغ تے او باغ دی وجہ تو جناب ابو بکر حق نہ دیتا تے ساڈے سادہ لوگ سنی آدن ہاں یار گل تے ٹھیک ہے پھر ہن مولویاں نو پوچھاں چکر وچ پے جاندے بھئی گل اتنی ہے او جڑا باغ آئی او مال فیض سی مال غنیمت نہیں سی. سب تو پہلی گل تے وے اسانو سنیاں نو ہن سیاںا بننا چاہیے. بھئی اگر وہ آکھن نا حق آئی تو انہوں نے پوچھو بھئی وہ آیا کتھوں سی. اللہ کرے سی اتھے ہی اٹھو سو جائے کیونکہ انہوں جو سمجھایا گیا انہوں اتنے تک ہی پتہ ہوئے گا اگو انہوں تفصیل دا پتہ ہی نہیں. جس وقت کفر تے اسلام دی جنگ ہوئے آنا جنگ تو بعد جڑا مال کافران دا ہتھے چڑھ دا ہی انہوں آدھن مال غنیمت. تے جس وقت مسلمان کافران تے چڑھائی کرن تے اگو کافر آکھن باس بھائی اسی ہار گئے تسی جیت گئے اس صورت جڑا مال آئے انہوں آدھنے مال فے. اے جڑا باغ سی نا اے دا نام فدق نہیں سی یہ مشہور باغ فدق ہو گیا. فدق تے علاقے دا نام ہے بستی دا نام ہے. اس علاقے چ باغات سن کھجوراں دے تے اے باغ مال فے دی صورت وچ آیا تے مال فے دا شرعی مسئلہ اے وے کہ اے حاکم وقت دے تصرف وچ ہوندا ملکیت وچ نہیں ہوندا. او حاکم وقت نوں جویں مرضی استعمال کرے لیکن قرآن نے او دے مسارت بیان کیتے ہیں. جس طرح آقا کریم علیہ السلام او دے وچوں حصہ کٹ دے سن اپنے گھر والیاں دا عزیز و اقربا دا صحابہ دا غربا دا مسافراں دا جنگی آلات بھی او دے نال خریدے جاندے سن. اے نبی پاک علیہ السلام دے تصرف سی. جدو حضور پردہ فرما گئے حاکم وقت آ گئے ابو بکر تے ہونے ابو بکر دے تصرف سی. جدو سیدہ پاک نے پیغام بھیجیا کہ اس باغ دے حوالے نال جناب کی فرماندے ہو آپ نے فرمایا کہ اے فاطمہ توڑے ابا جان فرمایا سی اسی نبی دنیا وچ درم و دینار نہیں چھوڑ دے اسی علم چھوڑ دیا. ساڑی وراثت علم میں درم و دینار نہیں. سمجھ آگئی جو اسی چھوڑی ہے اس صدقہ ہے تے پھر آل بیت تے صدقہ حرام ہے تے وقت محب تے اسی ہوئے نا جڑے مسئلہ دس رہے ہیں تے او آدن کہ بھئی وہ صدقہ معاذ اللہ انہوں دینا چاہیے تے بی بی پاک نے تے منگیا نہیں جدو صدیق اکبر کو مسئلہ سمجھ لیا. اہل عشق فرمان دن کہ نبی پاک دی حدیث دا ایک نور سی جڑا صدیق اکبر دے سینے چ محفوظ آئی. ہن سننا تو انہوں چاس آئے گی یہ مسئلہ سن بھئی ابو بکر دے سینے چ راز آئی محفوظ سی. اس تو پہلے کدی یہ موقع نہیں آیا بھئی اے حدیث بھی لوگاں تک پہنچے. اس باغ دی صورت جناب سیدہ پاک سوال کیتا اس وقت صدیق اکبر نے حدیث پاک سنائی. اصل اے مطالبہ سبب بنیا حدیث دا نور ساڑھے تک پہنچنا. وگرنہ جدو اسا مان لئیے گل بی بی پاک اپنے ابا جی دا فرمان نہ منے ہو سی من لیا. جدو آپ نے ابا جان دا فرمان صدیق اکبر کو سنیا کہ اسی درم و دینار نہیں چھوڑ دیتے بی بی پاک او گل مان لئی پھر ساری زندگی اس باغ دا مطالبہ نہیں کیتا. جویں نبی پاک علیہ السلام او دے وچوں اپنے پیاریاں دا حصہ کٹ دے سن انجے صدیق اکبر پہنچاندے رہے اور بی بی پاک لیندیاں رہے. پھر حضرت عمر بھی انہوں اسی طرح رکھے حضرت عثمان غنی بھی پھر مولا علی تشریف لے چوتھے خلیفہ حضرت علی 4 سال تو زیادہ خلیفہ رہے انہاں باغ کیوں نہ واپس لیا. یار ویکھو نا ہونے دیتے سبحان اللہ بن دی سی تو سا نہیں آتی. بھائی صدیق اکبر خلیفہ بنے انہاں نہیں دیتا بقول توڑے معاذ اللہ مجرم ٹھہرے. حضرت عمر دے بارے چی توڑا ایک خیال ہے حضرت عثمان دے بارے چی ایک مولا علی دے بارے چی دسو بھائی یہ باغ تو انہاں بھی واپس نہیں لیا جبکہ حسن حسین موجود. اچھا چلو مولا علی تو بعد 6 مہینے امام حسن رہے خلیفہ راشد خلافت اللہ مناج النبوہ امام حسن تک انہاں کیوں نہ واپس لیا. انہاں بھی اونجی رکھیا جویں ابو بکر رکھیا یعنی انہاں دے طریقے تے چل کے دسیا بھئی ابو بکر عمر عثمان تے بھونکنا بند کرو اساں بھی اس باغ نال اوہی کام کیتا جڑا انہاں تریاں کیتا. ہن مسئلہ تم سمجھ آ گیا. میں اس تو بیان کر دیتا تسی جے خرچ کیتا ہے میں سرگودے ہو آیا کو مسئلے دی گل بھی ہونی چاہیے. سمجھ آ گئی نا حاضرین کرام. کوئی اے آکھے کہ حسین پاک کا صحابہ ساتھ نہیں دیتا انہوں آکو کسی تاریخی جو کڑ کے لیا کہ امام علی مقام فرمایا انہوں جنگ کرنی میرا ساتھ دی. حسین پاک جدو مدینہ چھوڑے سی لڑن واسطے نہیں سی چھوڑے
جے حسین لڑن واسطے جاندے تے لشکر لے کے جاندے 6 مہینے دا اصغر لے کے نہ جاندے بیبیاں لے کے نہ جاندے قرآن پاک لے کے نہ جاندے حسین پاک مکہ 4 مہینے رہے کوفیاں خط لکھ کے بلوا لیا امام مسلم نو پہلے بھیجیا انہاں دے ہاتھ تے کوفیاں بیعت کیتی آپ اسی انہاں خطوط دے ذریعے جے امام مسلم نے لکھے کہ بھئی او حالات ٹھیک نہیں یہ 2 خط پہنچے حالات بدل گئے یہ سارا قافلہ اتنے پہنچ گیا محرم دی 2 نو پہنچیا یا پہلی نو پہنچیا یا پہلی رات نو پہنچیا پھر 10 محرم نو تمام نفوس قدسیہ ذبح ہو گئے کوفی اپنی گل تو پھر گئی امام مسلم نو ذیلاجی چی شہید کر دیتا گیا حسین پاک دے پہنچن تو پہلے سر کوفے دے چوک وچ لٹکا دیتے گئے میرے امام علی مقام اپنا پورا کنبا کٹوا دیتا اتھے بھی یزیدی آتے رہے کہ یزید دی بیعت دا بند جگہ تے اعلان کر دیو آپ نے فرمایا میں علی دا پتر ہاں میدان دا بندہ میدان تو بھجن والے دا پتر نہیں ہے حسین پاک ڈٹ گئے سر سجدے وچ کٹا دیتا نیزے دی نوک تے بلند ہو گیا لیکن کمال اے وے دھڑ شام دیاں دھڑ کربلا وچ رہ گیا سر شام دیاں بازاراں وچ پہنچ گیا حسین دے لباں تو قرآن دی تلاوت بند نہیں ہوئی میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جو کر دیا مرے گا قیامت والے دن انجے اٹھایا جائے گا حضرت عثمان غنی قرآن دی تلاوت کر دیا دنیا تو گئے قرآن دی تلاوت کر دیا حشر دے میدان چاہنے حضرت عمر مصلی امامت تے کھلوتے سن امامت کران واسطے تے شہید ہویا آپ تے حملہ ہویا تے حضرت عمر اسی کیفیت دنیا دوبارہ اٹھن گے جس کیفیت دنیا چو گئے سن کوئی بندہ خدا نہ خواستہ شراب پیندے ہیں مر جائے تے قیامت کو شراب پیندے ہیں اٹھے گا تے میرے امام علی مقام دنیا چ کیویں گئے اور کسی نے آکھیا کہ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے موت رسوا ہو چکی ہے زندگی سجدے میں ہے وہ علی کا جو سجدہ بچ رہا تھا فجر میں فاطمہ کا لال شاید اب اسی سجدے میں ہے سر نیزے دی نوکتے میرے حسین دا دھڑ اللہ دی عبادت وچ مصروف سر تلاوت وچ مصروف حضرت پیر نصیر الدین نصیر چراغ گولڑا فرماندے کہ جس کی جرت پر جہان رنگ و بو سجدے میں ہے آج وہ رمضا شنائے سر ہو سجدے میں ہے آج وہ رمضا شنائے سر ہو سجدے میں ہے ابن زہرا تیری اس شان عبادت کو سلام سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے اے حسین ابن علی تجھ کو مبارک یہ عروج آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے آج تو اپنے خدا کے روبرو سجدے میں ہے اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے میرے امام دا سر نیزے دی نوک تے بلند کیتا گیا شام دے بازاراں وچوں سر حسین جا رہے ہیں ایک عیسائی یا ایک یہودی چھت تے بیٹھ کے اپنی آسمانی کتاب دی تلاوت کر رہے ہیں کولو سر حسین گزریا تے جدو اس سر حسین ویکھیا لباں تے اللہ دے قرآن دی تلاوت جاری انہیں بار جان کے پوچھیا لوگو اے سر کدھر جواب ملیا حسین دا اسا کیا پورا نہ دسو انہا کیا حسین ابن علی علی دا پتر حسین او آقا
آکھن لگا او حسین جڑا تواڈے نبی دا دوترا سی، انہیں آکھیا بالکل اوہی حسین، او جڑا غیر مسلم سی سر حسین دیکھ کے آکھن لگا اے حسین ابن علی انہاں بے ایمانا تیرے نانے دا کلمہ پڑھ کے تیرا سر تن تو جدا کر دیتا، میں تیرا سر تن تو جدا دیکھ کے آج تیرے نانے دا کلمہ پیا پڑھ دا ویک کے کلمہ پڑھیا قرآن دیاں تلاوتاں جاری نے۔ حضرت میاں محمد بخش فرمان دیں کہ یاری یاری ہر کوئی آکھے یاری یاری ہر کوئی آکھے واہ حسین دی یاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دے کاری۔ میرے امام علی مقام دا سر شام دے بازاراں وچوں گزر رہا، دمشق دا بازار آیا، لوگ چھتاں تے چڑھ گئے، بیبیاں چھتاں تے چڑھ گئیاں، پہلے اعلان ہو گیا باغیاں دے سر آ رہے، تعارف نہیں کروایا گیا باغی کنوں آکھیا جا رہا ہے، دسیا گیا یزید دی حکومت دے باغیاں دے سر آ رہے، چھتاں تے چڑھ جاؤ، جدو قافلے دے قیدیان آوازاں دسو نعرے مارو، انہاں تے ہوٹنگ کرو، انہاں دے خلاف نعرے بازی کرو، اے سرکاری آرڈر سی۔ جدو سر حسین والا نیزہ بیمار زین العابدین دے ہاتھ وچ 40 سواریاں دی نکیل عابد دے ہاتھ وچ ایک ہاتھ وچ نیزہ جدے تے سر حسین ایک قافلہ جدو دمشق دے بازار پہنچیا، ایک بڈی جئی مائی نے ویکھیا، انہیں ویکھیا قافلے وچ کچھ قیدی اس چادراں بھیجیاں، دودھ تے پانی دا شربت بھیجے، بھیج کے آکھیا اے مسافرانو پلاؤ، امام زین العابدین کل پانی دودھ دا پیالہ آیا، آکھیا لے مسافرہ پی، آکھن لگے پیچھے اساڑی اصل سپاہ سالار میری پھپھی زینب، اے پہلے انہاں نو پیش کرو۔ جناب سیدہ زینب کل پانی تے دودھ دا پیالہ چادراں تے کپڑے لے آندے گئے، آپ نے فرمایا اے دین والا کون ہے؟ ایک بڈی جئی مائی آئی، اکھاں دی بینائی کمزور ہو چکی، عمر زیادہ ہو چکی، وہ آکھن لگی اے میں کھلے ہے۔ سیدہ زینب پوچھیا اما سانو کسے آج تک پورے رستے وچ پانی نہیں پوچھے، تو تے دودھ دا پیالہ تے شربت دا پیالہ کھلے ہے، اما تو کون ہے؟ او مائی آکھن لگی نہیں تھیے میں چند دن مدینہ پاک رہی تے نبی دی بیٹی جناب فاطمہ زہرا دی خدمت گار رہی، میں نو نبی دی دھی دی خدمت دا شرف حاصل ہویا، جدو میں دمشق واپس آن لگی میں نو نبی دی بیٹی ایک وصیت تے نصیحت کیتی سی کہ کدی کسی تیرے اس بازار وچوں دمشق دی گلیاں وچوں کدی کسی مسافراں تے قیدیاں دا گزر ہووے انہاں دی خدمت کر دیں، اس وقت جتنی تینو توفیق ہووے انہاں دی خدمت نال خدا بھی راضی ہووے گا، مصطفیٰ بھی راضی ہووے گا۔ میں تے اپنی سائیاں دے حکم دی تعمیل کر رہی ہیں۔ حضرت زینب اپنا تعارف نہیں کروایا، بڈی نو پہچان گئیاں سن، آکھن لگیاں چل اما تیری مہربانی، اور اگر کوئی تیری خواہش اساڑے لائے کوئی حکم جتنے جو گیا حکم کر اسی تیرے واسطے کی کر سکتے ہیں، تو کپڑے دیتے، ساڑیاں چادراں دا لحاظ کیتا، ساڑی پیاس تے بھوک دا لحاظ کیتا، اور مائی آکھن لگی میری ایک آرزو ہے بس میں نو دعا دے چھڑو اللہ میری او خواہش پوری کر دے وے۔ حضرت زینب پوچھیا اما کیڑی خواہش گل کر میں دعا کر دیاں؟ مائی آکھن لگی جدوں میں فاطمہ دی خدمت کر دی سا اُدے نکے نکے دو پتر سن، ایک حسن سی دوجا حسین سی، ایک نکی جئی تھی جدا نام زینب سی لیکن ہو بہو ماں دی کاپی کر دی سی، اپنی ماں دی ثانی سی، ثانی زہرا ادا نا زینب سی، بس میری تھی ہاتھ چاہ کے دعا کر اللہ مرن تو پہلے میں نو حسین بھی بکھا دے وے تے زینب بھی بکھا دے۔ جدوں اے
دعا واسطے آکیا پورے قافلے دیاں سسکیاں بچ گئی نکی ننی سکینہ بھی سن کے رو پئی جناب سیدہ زینب بھی رو پئی آپ رو کے آکیا اماں پھر دعا کرن دی لوڑ نہیں ہے تیری دعا تے اونجی قبول ہو گئی اس آکیا او کس طرح فرمایا ذرا نظرہ اٹھا تیری دعا انج قبول ہویا فوراً موقع تے قبول ہو گئی نظرہ اٹھا کے ویکھ جس زینب دا دیدار پہ منگ دی ہے اے بازار وچ زینب کھلوتی ہے جس حسین دا دیدار مانگ رہی ہے او جڑا نیزے دی نوک تے بلند سیرا او حسین ابن علی دا سارا اس بڑی نے جدوں ایک گل سنی بعض مورخین نے لکھیا اے سن کے برداشت نہ کر سکی اسی وقت سیدہ زینب دے قدمہ تے گر کتنا ستایا گیا میرے آقا کریم علیہ السلام دے خانوادے لوگ آوازاں کس رہے ہوٹنگ کر رہے نعرے بازی کر رہے ادب دے نال نظرہ جھکیاں بالکل کسی دی کوئی پرواہ نہیں قافلہ کر رہا اگے چل دیاں دربار یزید قریب آ رہا میرے نبی دا ایک صحابی کھلوتا ہے اس ویکھیا ویکھ کے امام زین العابدین دے کول آیا آکھن لگا بیٹا ایک گل دسو انہاں کیا جی چاچا جی پوچھو آکھن لگا اے جڑا سر نیزے دی نوک تے وے مینوں صرف ایدی شناخت کرا پہچان کرا کیا میں کدرے بھولیا تے نہیں ہاں میں فلاں علاقے دا رہن والا آج دمشق وچ کھجوراں بیچیاں سن پیسے لین آیا سن واپس چلیا سن اعلان ہویا لوگوں رک جاؤ باغیاں دے سر آرن او ویکھے بغیر نہ جانا میں اس واسطے رک گیا لیکن جدوں اس سر تے نظر پئی اے آدن باغی دا سر رہے مینوں تے لگدا مسجد نبوی دے نمازی دا سر ایدی شکل ہو بہو نواسہ رسول امام حسین نال رل دیئے امام زین العابدین دی اکھاں وچ آنسو آگئے فرمایا بالکل ٹھیک پہچانی اے میرے باپ حسین دا سارے میں حسین دا پتر زین العابدین اے سن کے میرے نبی دا صحابی آکھدا حکم کر سیدہ میں تیری کی مدد کر سکدا جے آکھیں تے تلوار لے کے یزیدیاں دا مقابلہ کرا آپ نے فرمایا نہیں اتنی ضرورت نہیں بس اتنی مہربانی کر دیو انہاں یزیدیاں نو آکو جتے پہنچانا جے جلدی پہنچاؤ ساڈا بازار وچ تماشا نہ بڑھا انہاں کول جتنے پیسے سن یزیدیاں نو دتے آکھیا ایک قافلہ جلدی جلدی یزید دے دربار چپڑاؤ انہاں آکھیا ٹھیک پیسے لے قافلہ جلدی جلدی دربار یزید وچ پہنچیا امام زین العابدین کھلوتے ہتھاں پیراں وچ زنجیراں ایک یزید دا کتا آیا سجاد پاک نو آکھن لگا او سنا نبی دیا نواسیا او حسین دیا پترا آج نقارے کدے باجرین آج نارے کدے باجرین سجاد پاک بالکل خاموشن کسی گل دا جواب نہیں دین دے یزیدی پران گیا تھوڑی دیر تو بعد واپس آ رہے ہیں اتنے تک اذان دا وقت ہو گیا مؤذن اذان شروع کی تھی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ او یزیدی واپس آ رہے ہیں مؤذن آکھدا اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ جدو مؤذن انہاں کلمیاں تے پہنچیا اوہی یزید دا کتا امام زین العابدین کل پہنچیا علی دا پوترا للکرا مار کے سینہ چوڑا کر کے آکھدا ہے او سنا مینوں پوچھن والیا کہ نکارے کدے وجرے آج سنا آزان وچ کدا نام بلند ہو رہے ہیں اور دنیا دیا کتیا دس محمد تیرا باپ ہے یا میرا باپ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا
کبھی چرچا تیرا. آج بھی نام زندہ تے حسین دا زندہ. یزید گالی بن گیا. یزید دے منن والے بھی جرت نہیں کر دے اپنے نال یزیدی لکھن. حسینی سرے بازار چوکاں وچ کھلو کے بازاراں وچ کھلو کے سینہ چوڑا کر کے آکھدے نے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی. آکھو سارے جڑا جڑا حسینی ہے میں کسی نو دعوت نہیں صرف حسینی نو دعوت. یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی. کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے اپنا تو عقیدہ ہے. ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے. ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو. اگے میں عرض کر چکے ہیں میرے نبی دا سجدہ حسین کنڈ تے بیٹھے سر مبارک تا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے. آقا آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے. ماحول ایسے میں مسکراتے حسین تشریف لا رہے تھے. حسین پشت نبی پہ بیٹھے زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر حشر میں اس کو ہی چین ہوگا. نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین. گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو. کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی. آنکھوں چی آواز نال کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی ہے. نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے. نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے. میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی. آنکھوں چی آواز نال میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی. میرے پیر نصیر فرماندے ہیں خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے. پرکھنا ہو اگر کسی کو پرکھنا ہو اگر کسی کو تو یا علی کہو. یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا. پھر میں نو شیر پڑھنا پہ گیا کیونکہ سارے بولے نہیں. میں ساریاں نو بلا کے تقریر چھڑنی ساریاں نو بلا کے بولنا بند کرنا کہ کم ظرف کون کون ہے پتہ لگ جانا کم ظرف کون کون ہے. عالی ہے کون کون بو جہل کون کون ہے غزالی ہے کون کون. مولا علی کے نام کا نعرہ لگا کے دیکھ مولا علی کے نام کا نعرہ لگا کے دیکھ چہرے پکار اٹھیں گے حلالی ہے کون کون. اچھا میں کرانا حیدر حیدر تے سجے کھبے ذرا بندہ تار لے پتہ تے لگے نا کیڑا کیڑا کون کی دے نال بیٹھا سی.
میں میرا کباٹ چنگا یا نہیں، ادھر چیک کر لینا۔ گونگے ڈورے نو معافی، کیونکہ جڑا ڈورا ہوندا سن نہیں سکتا، جڑا گونگا بول نہیں سکتا۔ یہ بولن والے نال تے سنن والے نال مخاطب۔ حیدر حیدر بول رہا ہے، کانوں میں رس گھول رہا ہے، حیدر حیدر بول رہا ہے، کانوں میں رس گھول رہا ہے۔ ایک علی مولا کا نعرہ کتنے شجرے کھول رہا ہے۔ حیدر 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 کیا بات، بہت خوب بہت خوب، ماشاءاللہ ماشاءاللہ، کیا بات، دل خوش ہو گیا۔ میری واہ واہ ہوں علی علی ماشاءاللہ۔ تقریراں تو اڈے علاقے جو واہ واہ نے میری تے ترتیب نال ہی لگے آواں گے انشاءاللہ۔ کوشش کریں گے تسی بھی یاد رکھیا ہے تے میں بھی یاد رکھساں بھی کی بیان اج ہویا تے اگوں وقت نویں تانوں سناواں گا، پرانی گل کوشش کرساں مینوں جتھوں تک یاد رہی، کیونکہ اسی روزانہ تقریراں کرنی ہوں انسان نہیں یاد رہندا کیڑی تقریر کتھے کیویں کی۔ تے اللہ خیر رکھے گا انشاءاللہ۔ تواڈی میری اگلی ملاقات کتھے ہونی؟ چک کلا یار 9 تاریخ، اج کی تاریخ آئی 6، کل 7، پرسوں 8 تے بعد اس تو اگلے دن 9 تاریخ زور تو بعد چک کلا یار انشاءاللہ تواڈی زیارت دا موقع مل سی، اسی جذبے دے نال انشاءاللہ ملاقات ہو۔ پھر 13 تاریخ نو کوٹلا سیدہ عشاء تو بعد، 14 اگست نو سبانے عشاء تو بعد، سبحان اللہ۔ بس انشاءاللہ پھر تواڈی میری ملاقاتاں ہو سن تے اے سلسلہ اے گفتگو جاری رہسی، تسی مینوں مل سو میں تانوں مل ساں تے حسینی نو مل سی تے کلیجے ٹھڈے ہو گئے۔ ہن کھڑے ہو جاؤ، ایک شعر سلام دا پڑھ دیں پھر۔ یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم۔ میرے مولا صدقہ محبوب کریم دا دی سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرما۔ اس ذکر نو ساڈے سارے واسطے آخرت وچ بخشش دا سبب بنا۔ جنہاں محفل دا اہتمام کیتا، تعاون کیتا، لنگر وچ حصہ لیا، جس قدر کسی حصہ پایا، میرے مولا سب دے مال جان رزق عمر عمل وچ برکتاں عطا فرما۔ جتنے ہاتھ اٹھیں میرے مولا تمام پریشان حال دیاں پریشانیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاد عطا فرما، بے یادیاں نو اپنی یاد عطا فرما، بے رزق حلال نو رزق حلال عطا فرما۔ کوئی بیمار ہے، کسی دا کوئی عزیز بیمار ہے، تمام بیماراں نو شفا کامل عطا فرما۔ میرے مولا جتنے ہاتھ اٹھیں کل دے سینے دے بوجھ ہلکے فرما، جڑے دور و نزدیک تو اتنے تشریف لے آئے سب نو قدم قدم تے برکتاں عطا فرما، ساڈے ملک دی خیر فرما، اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما، اسلام دا بول بالا فرما۔ لی خمسۃ نطفی بہا حر الوباء الخاتمہ، المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ، وصلی اللہ علیہ وسلم۔